ماں حلیمہ فرماندیاں نے میری بستی دے اندر قحط سالیاں نے، میری بستی دے اندر بھوک پیاس تے فاقے بڑے نے، جگہ دے پیر تشریف لے آئے، اللہ پاک نے خوشحالیاں فرما دیاں، فرماندیاں نے میریاں بکریاں کرو چرن واسطے جاندیاں، شام نو بھکیاں واپس آ جاندیاں، جگہ دے پیر تشریف لے آئے، کدی بھی بکریاں بھکیاں واپس نہیں آئیاں، تے ماں حلیمہ فرماندیاں نے کدی میں اپنے بیٹے دیاں رحمتاں برکتاں ویکھن واسطے اپنے بیٹے نو سین دے اندر ایج کر کے لٹا دیندی دھوپ دے اندر تے آپ آگے چھان دے اندر بہ جاندی، فرماندیاں نے تھوڑی دیر تو بعد آسمان تے بدلی دا سایہ ہو جاندا، سیٹاں دے اوپر دھوپ ہوندی تے جتھے نبی پاک لیٹے ہوندے اللہ پاک بدلا نو حکم دے کے تے اس جگہ تے سایہ کر دیندے، کہ نبی پاک دیا رحمتاں برکتاں نے تے ماں جی حلیمہ فرماندیاں نے عام بچے روندے بلکدے ماں پیاں نو تنگ کردے، محمد نے کدی مینوں تنگ نہیں کیتا۔